سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی رب رحمان دیوی ایہو منظوری ہے نبی دیاں قدماں تے چلنا ضروری ہے آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے بڑے او دی راواں دا غبار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اللہ اللہ تے بڑی پیاری گل ہے انگ انگ اتے روے رنگ اتے رنگ دا انگ انگ اتے روے رنگ اتے رنگ دا اس تو زیادہ گناہگار نہیں جے منگدا ٹکی روے آقا دے دوارے میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی تو میں دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا ضیاء الرحمن صاحب اکاڑوی حفظہ اللہ تعالیٰ کا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله اللہ کون کرے انکار تیری شاناں دا اللہ کون کرے انکار تیری شاناں دا
تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین اسمان نادا اللہ کون کرے انکار ربا تو اے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی تے کوئی سودائی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق اذان نادا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھلے فرق ایمان نادا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد اللہ رب العالمین تساں احباب دا اس مقام تے جمع ہونا قیام کرنا قرآن و سنت دیاں باتاں سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ رب العالمین تہاڈے اس بیٹھنے نو تہاڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے تسی جنی دیر بہنا انشاءاللہ بیدار ہو کے تے ہوشیار ہو کے بیٹھنا ہے سستی ذرا اتار کے آج آخری تاک رات رمضان مبارک دیاں بابرکت کڑیاں ساڑھے کل جا رہیاں نے تے محبت نل پیار نل ذوق شوق نل بیٹھو اللہ قبول و منظور فرمائے ساتھیوں نے میں گزارش کراں گا تھوڑا جا ایتھے میرے قریب آ جاؤ کیونکہ آج کرسی ہے سیڈ تے تسی بہتے سیڈ تے ہو ایتھے نیڑے جاؤ جزاک اللہ شکریہ میں دعا گو ہاں جی اس مسجد دی انتظامیہ اور خصوصاً پروفیسر محترم مولانا ابو بکر فاروقی صاحب حفظہ اللہ تعالی اللہ رب العالمین انہ دیاں اور دیگر رفقاء کرام دیاں محنتاں قبول فرمائے یہ محبت کر دینے پیار کر دینے اللہ رب العالمین اس دینی محبت اور پیار نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے انسان دی طبیعت اور عادت انسان ہمیشہ اپنے تو بڑے اور مشہور و معروف بندے نال محبت دا اظہار کردا ہے خواہ دینی لحاظ نال ہوئے خواہ دنیاوی لحاظ نال ہوئے کوئی دینی سوجھ بوجھ رکھن والا بندہ ہوئے وہ کسے بڑے عالم بڑے خطیب بڑے قاری نعت خان او دے بارے لوگاں دے سامنے یہ اظہار کردا ہے کہ جناب میں ادھے نال محبت کرنا ادھے نال پیار کرنا ہن اسی پیار کرنے ہاں ادھے اندر کوئی کمال نہیں اگر دنیا داری وال آ جاؤ تے دنیا دے اندر ایسے لوگ بھی ملن گے کہ جنہاں نال پیار کرن والیاں دی تعداد سینکڑیاں وچ نہیں لکھاں کروڑاں وچ وہ جدے نال اسی پیار دا اظہار کرنے ہاں انہوں نے پتہ ہی کوئی نہیں بھی یہ کردا ہے پیار کے نہیں کردا یعنی انہوں نے بائی نیم ساڈا نہیں پتا اس واسطے یہ کوئی بڑی گل نہیں کہ اسی اظہار محبت کریے مزہ اور سرور ادو ہوندا ہے جدوں وڈا بندہ وڈی سیٹ تے بہن والا وڈے عہدے تے بہن والا کسے ماڑے غریب تے چھوٹے بندے دے بارے اعلان کرے کہ میں فلانے بندے نال پیار کرنا اصل مزہ ادو ہوندا ہے
ایک مومن مسلمان بندہ ادا یہ دعویٰ ہے کہ میں اللہ رب العالمین نال محبت کرنا. کیوں جی ساڈا دعویٰ ہے کہ نہیں؟ ہر کلمہ گو دا یہ دعویٰ ہے کہ میں اللہ نال پیار کرنا، اور بڑی اچھی بات ہے، کرنا چاہیے. رب نال پیار دے انشاءاللہ فائدہ ہوئے گا. لیکن اصل سرور ادوں آتا ہے جدوں آسمانہ تو ساڈا رب بھی اعلان کرے کہ میرے بندے جویں تو میرے نال پیار کرنا ہے ایویں میں بھی تیرے نال پیار کرنا. او ہن اللہ سانو کیویں کہن گے بھی بندیا میں تیرے نال پیار کرنا؟ بس یہ میں تانوں دسنا ہے، دو گلاں ہو جان تین ہو جان، تسی اللہ کولوں دعا کرو، ایک بھی بیان ہو جائے او دے تے بھی عمل ہو جائے تے ساڈے واسطے او بھی کافی ہے. اللہ عمل دی توفیق نصیب فرمائے. الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر، اے میرے پیارے محبوب، اے میرے سونے نبی، قل ان کنتم، اعلان کر کے دنیا کائنات دے لوگاں نو دس دیو، پیغام خدا بندی پہنچا دیو. یا اللہ کی پیغام فرمایا میرے محبوب اعلان کر کے انہاں نو آکھو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ پاک دے نال محبت کر دیو، اللہ پاک دے نال اظہار محبت کر دیو، مالک کائنات نال پیار دا دعویٰ کر دیو کائنات دے لوگوں، پھر تہانوں ایک کام کرنا پے گا، تہانوں ایک عمل کرنا پے گا. یا اللہ کیڑا عمل؟ فرمایا فتبعونی، میرے محبوب دی پیروی کرنی پے گی، میرے محبوب دی اتباع کرنی پے گی، میرے محبوب دی اطاعت و فرما برداری کرنی پے گی. یا اللہ اسی بندے، اسی طمع رکھن والے، لالچ رکھن والے، بغیر کسی وجہ تو کام کرن دے ساڈا دل ہی نہیں کردا. یا اللہ اسی جو نبی پاک علیہ السلام دی اتباع کریے، او دے عوض اندر سانوں کی ملے گا؟ فائدہ کی ہوئے گا؟ ساڈے واسطے اعزاز کی ہوئے گا؟ اللہ آسمانہ تو اعلان کر دینے فرمایا یحببکم اللہ. اے کائنات دے لوگوں، جدو تسی آمینہ دلال دی اتباع کرن لگ جاؤ گے، میں اللہ اعلان کرنا وہاں میں تہانوں اپنا محبوب بنا لاں گا. اللہ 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 فتبعونی یحببکم اللہ، میرے نبی دی اتباع کیجئے، میرے نبی دی پیروی کیجئے، میرے نبی دے قدمات چلنا شروع کر دیجئے. اللہ پاک پیار کرنگے ساڈے نال، محبت کرنگے ساڈے نال. حضرات دی وقار اگر اسی یہ دعویٰ کریے اسی نبی پاک نو اپنا رہبر و رہنما ماننے اسی اللہ نال بھی پیار کرنے لیکن اسی نبی پاک دی گل نہ منیے، نبی پاک دی اتباع نہ کریے، آپ دی تابعداری نہ کریے. حضرات دی وقار
ایسی صورت دے اندر اسی کدے بھی اللہ دے محبوب نہیں بن سکتے، اللہ دے پیارے نہیں بن سکتے۔ اے تے ہر بندے دا دل کردا ہے میں جے رب نال پیار کراں تے رب بھی تے میرے نال پیار کرے نا۔ اللہ اللہ اللہ، حضرات دی وقار رب دا پیار لینا ہے، پھر نبی پاک دی اتباع کرنی پے گی، آپ دی تابعداری کرنی پے گی، آپ دی فرما برداری کرنی پے گی۔ اللہ اللہ اللہ، سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ رب رحمان دی بھی ایہو منظوری ہے، نبی دیا قدمات چلنا ضروری ہے، آقا دیا قدمات چلنا ضروری ہے۔ بڑے او دی راواں دا غبار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ اللہ اللہ تے بڑی پیاری گل ہے، انگ انگ اتے روے رنگ اتے رنگ دا، انگ انگ اتے روے رنگ اتے رنگ دا، اس تو زیادہ گناہگار نہیں جے منگدا۔ ٹکی روے آقا دے دوارے میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ اللہ اللہ اللہ، حضرات دی وقار توجہ کر دے جانا۔ اللہ پاک فرما دے نے ان کنتم تحبون اللہ فاتبعونی، اے میرے بندیوں میرے نال محبت دا اظہار کرن والے میرے نبی دی اتباع کرن لگ جاؤ۔ حضرات محترم ذرا سمجھنا، میں اتباع نو تہاڈے سامنے آسان لفظاں اندر انج بیان کرنا، اطاعت ایک ہوندا ہے لفظ اطاعت، ایک ہوندا اتباع کرنا۔ اطاعت انج سمجھ لو اللہ دے نبی نے کچھ کرم دا حکم دیتا تے انہوں کر گزرنا، جس جگہ تو منع کیتا رک جانا، انہوں سمجھ لو اطاعت کہندے ہیں۔ اتباع دا مطلب کیے جویں جویں اللہ دے محبوب کر دے کہنے آپ نے اویں کرن دا آکھیا یا نہیں آکھیا اویں کر دیاں جانا، انہوں اتباع کہندے ہیں، انہوں آپ دے نقش قدم تے چلنا کہندے ہیں۔ حضرات دی وقار غور کر دے جانا، ذرا توجہ کرنا، جدو اسی آپ دے نقش قدم تے چلا گے اللہ ساڈے نال محبت کرن گے۔ آؤ میں دی مثال تواڈے سامنے ذکر کر دیاں، جناب سیدنا حضرت مولا علی، سب بولو رضی اللہ ہو، سارے بولو رضی اللہ ہو، رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اللہ اللہ، جے تہاڈی آواز نہیں نکلدی تے آپا میک تو بغیر کر لینے، ذرا پڑھو رضی اللہ ہو، رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے ایک سواری نو لے آندا گیا۔ حضرت علی نے بسم اللہ پڑھیا تے دی رکاب اندر پیر رکھیا۔ یہ حدیث مبارکہ ایک گل لے واقعہ تسی دھیان نال سننا ہے تے پھر تسی ویکھنا ہے اسی سفر ایویں کرنے آ کہ نہیں، اسی سواری تے سوار ہونے آ کہ نہیں، اسی ایویں دعا پڑھنے آ کہ نہیں۔ توجہ کرنا ذرا، جناب سیدنا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے بسم اللہ پڑھی، سواری دی رکاب اندر پیر رکھیا، پیر رکھ کے دے اوپر بیٹھ جاندے نے تے بیٹھ کے جناب علی المرتضی پڑھتے ہیں الحمدللہ سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون۔
یہ دعا پڑھ لیندے نے تے پھر جناب مولا علی 3 دفعہ پڑھ دینے اللہ اکبر، 3 دفعہ پڑھ دینے الحمدللہ، تے پھر ایک اور دعا پڑھ دینے اللہ اللہ اللہ۔ جناب علی فرما دینے آپ اپنی زبان تو پڑھ دینے سبحانک لا الہ الا انت قد ظلمت نفسی فاغفر لی۔ انی دعا پڑھن تو بعد جناب علی المرتضی مسکرا پیندے نے، جناب علی المرتضی تبسم فرمان لگ پیندے نے، جناب علی المرتضی ہسن لگ پیندے نے، تے کول جناب علی بن ربیعہ رحمت اللہ علیہ کھڑے نے، او پوچھدے نے امیر المومنین جی کی وجہ ہے، ہسن دی وجہ کی ہے، تبسم دی وجہ کی ہے، مسکران دے پیچھے وجہ کیے ہیں؟ تے حضرت علی فرما دینے ہیں 10 نہ وجہ کیے ہیں۔ آپ فرما دینے میں ایک دن نبی پاک علیہ السلام نو ویکھیا، اللہ دے محبوب علیہ السلام نو ویکھیا، آپ نے ایویں ہی بسم اللہ پڑھ کے پیر رکھیا، سواری تے بیٹھے سبحان اللہ پڑھیا، الحمدللہ تے اللہ اکبر پڑھیا، تے پھر دعا پڑھی، تے پھر اللہ دے محبوب مسکرا پیندے نے، تے میں نبی پاک علیہ السلام نو پوچھیا یا رسول اللہ تسی اسے کیوں جے؟ اللہ دے نبی جی مسکران کیوں لگ پہ جے؟ تے اللہ دے نبی فرما دینے اے علی میں تاں مسکران لگ پہ آواں جدو بندہ اپنی زبان تو دعا پڑھ دائے تے اللہ پاک بھی مسکران لگ پہ دینے، میرا مالک بھی مسکران پہندہ ہے بندے دی زبان جو دعا سن کے، تے اللہ فرما دینے میرے بندے نو کنہ پتہ ہے کہ میرے تو علاوہ دے گناہوانو بخشن والا کوئی نہیں، اے دے گناہوانو معاف کرنے والا کوئی نہیں، اے دیاں غلطیاں تو درگزر کرنے والا کوئی نہیں۔ اے علی اللہ مسکرا پہلے میں مسکران لگ پیاوا، تے علی بن ربیعہ نو مولا علی فرما دینے میں آپ دی اقتدا وچ مسکرا پیاوا، میں آپ دی وجہ تو مسکرا پیاوا۔ اگر آپ تے دی وقار توجہ کیجئے، اے ہے اتباع کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی، جی میں نبی پاک نے کیتا میں کر دینا، تے پھر اللہ پاک نے نبی پاک دی اتباع کرن دا فائدہ بھی دیتا، پھل بھی دیتا، توجہ کرنا۔ صحیح البخاری اندر روایتاں دیئے جدو جنگے جناب خیبر دا موقع ہے تے نبی پاک علیہ السلام فرما دینے گے آج میں جھنڈا اس بندے دے ہاتھ اندر دیاں گا جیڑا رب دے رسول نال پیار کردا ہے تے اللہ اس بندے دے نال محبت کردا ہے۔ اللہ اللہ حضرات دی وقار تسی جان دے ہو جنگ خیبر اندر جھنڈا لے کے جان والا کون ہے؟ سارے بولو کون ہے؟ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات دی وقار مزہ نہ آگیا زندگی گزارن دا، سواد نہ آگیا، سرور نہ آگیا، ایتے زمین تے مولا علی فرما دینے اللہ میں پیار کرنا وہاں تے اللہ آسمانہ تو کہن دینے ہو میرے آپ بندیا میرے نبی دے صحابیاں جی میں تو ساڑھے نال پیار کرنا ہے ایویں میں رب بھی تینوں اپنا محبوب بنانا، میں رب بھی تیرے نال پیار کرنا، میں رب بھی تیرے نال محبت دا اظہار کرنا۔ حضرات دی وقار ہن اسی صرف ناریاں والے مجنوں بن جائیے تے پھر تے محبتاں نہیں نہ لبنیاں، نعرہ ساریاں دائیں کہ نبی پاک علیہ السلام نال بھی پیار کرنے ہیں، رب نال بھی کرنے ہیں، علی پاک نال بھی کرنے ہیں، تے گل اسی کسے دی منی کوئی نہیں تے جدو گل نہ منیے پھر فائدہ ہوندا جی بولو ہوندا نہیں ہوندا۔ جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے منیے تے اللہ نے بھی محبتاں کر دیتیاں۔ اللہ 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 حضرات دی وقار کون جناب علی رضی اللہ تعالیٰ عنہ؟ علی حیدر کرار سونا شیر تے جرار، آجا مدنی دے یار نال پیار کر لے۔ علی حیدر کرار سونا شیر تے جرار،
آجا مدنی دے اجڑے بندے نہیں بولے انہاں دی وجہ تو دوبارہ جملہ پڑھن لگیاں علی حیدر کرار شیر دا ذکر شیراں طرح سنی دائیں علی حیدر کرار سونا شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار علی یار غم خار علی یار غم خار نالے ساتھی من ٹھار آجا مدنی دے یار نال پیار کر لے کون جناب علی سونا او بہادر نالے بڑائی دلیر سی کفر نو ٹھل پائی رب داؤ شیر سی کفر نو ٹھل پائی رب داؤ شیر سی کفر نو ٹھل پائی رب داؤ شیر سی نبی منگ کے دعا نبی منگ کے دعا آقا منگ کے دعا کیتی تیغ سی عطا جا کے خیبر چ کافراں تے وار کر لے اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا اللہ فرما دینے کائنات دے لوگوں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ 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 اتباع کیجئے آمینہ دلال دی فیدہ کی ہوئے گا اسی رب دے محبوب بن جاگے رب دے پیارے بن جاگے ایتے ساڑھے نال کوئی وڈا بندہ اظہار محبت کر دیں گے اظہار کر دے پیار دا تے اسی پھلے نہیں سما دیں اسی کہنے ہیں یار فلانا وڈا بندہ علاقے دا سردار تے چودری تے وزیر تے ایم پی اے تے ایم این اے فلانے وڈے شیخ صاحب علامہ صاحب کاری صاحب انہاں دے نال ساڈا بڑا پیار دا تعلق ہے تے او بھی ساڈے نال پیار کر دینے فیصلہ پا دیا دنیا دے لوگاں دا پیار ویکھ کے پھلن والیا اندازہ کرنا جدوں آسماناں دا رب اعلان کرے گا میرے بندیا میں تینوں اپنا محبوب بنا لینا وا میرے بندیا میں تینوں اپنا پیارا بنا لے آئے سوچنا فیصلہ پا دیا جدوں رب سانو محبوب بنائے گا سانو کامیابی تو کوئی روک سکدا اللہ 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 لہذا اللہ دے محبوب بنن واسطے پہلا نسخہ اتباع کرنی ہے آپ دی تابعداری کرنی ہے کاروبار اوویں کر جویں نبی پاک نے کیتا ہے اللہ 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 اپنی گھریلو زندگی اوویں گزار جویں نبی پاک نے گزاری ہے اپنا رہن سہن اوویں بنا جویں نبی پاک نے بنایا ہے اللہ اللہ اپنی اولاد دی تربیت اوویں کر جویں نبی پاک نے کیتی ہے اپنی عبادت میں کر جویں نبی پاک نے کی دیئے نیکیاں میں کر جویں اللہ دے محبوب نے کی دیاں اپنی زبان میں رکھ جویں نبی پاک نے رکھیا اللہ اکبر اپنی زندگی دے قدم قدم تے اپنی زندگی دے قدم قدم تے ایک ایک انچ تے نبی پاک علیہ السلام دا رنگ پیدا کر لاں ایتے زمین تے تو نبی پاک دی طرح اپنی زندگی بنائے گا سر تو پیراں تک محبوب علیہ السلام دا متبع بن جائے گا اللہ آسمانہ تو اعلان کرنگے تو ساٹے محبوب نو من لے آئے اسا تینو اپنا محبوب چن لے آئے اللہ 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 کو توفیق منگو اللہ سانو نبی پاک دا متبع بنا دے اللہ اکبر اللہ حضرات دی وقار درہ غور کرنا فیدے بڑے ہونگے آمنی اتباع دیں گے ہی فیدہ ہوئے گا آقا دیاں جننے اپنائیاں سنتا جنت ویچے آقا دے او نال ہوئے گا
آقا دیاں جننے اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا کیسا او دا رتبہ کمال ہوے گا اللہ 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 توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا اللہ پاک دا قرآن ایک اور مقام تے ایک اور عمل سنیے نا اللہ فرما دینے وَأَنفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ اللہ اکبر اللہ اللہ فرما دینے کائنات دے لوگوں میں محسن بندیانوں اپنا محبوب بنانا محسن بندیانوں احسان کرنے والے بندیانوں توجہ کرنا حضرات دی وقار ان محسن دے دو معنی میں تواڈے سامنے ذکر کرنے لے انہاں دوواں معنیاں سامنے رکھ گے اگر اسیں دے تے عمل کرنے والے بن جائیے تے اللہ پاک پیار کر لین گے پہلا معنی سن دے جانا اے ویکھنا ذرا مسجد نبی دا مندر آمین عبداللہ علیہ السلام دے کول جناب جبریل امین بیٹھے نیں تے عرضاں کر دینے یا رسول اللہ مل احسانو احسان کیے اللہ دے نبی جی احسان دی تعریف کیے ڈیفینیشن کیے جناب جبریل امین نے پوچھیا تے نبی پاک علیہ السلام فرما دیں ان تعبد اللہ کأنکا تراہ فإن لم تکن فإنہ یراکا اللہ دے نبی فرما دینے احسان اس باب دا نام ہے جدو بندہ اللہ دی عبادت کرے جدو بندہ اللہ دے سامنے کھڑا ہو جائے جدو بندہ اللہ دے سامنے آکے دعاواں تیل تجاواں کرن لگ جائے جدو مالک کائنات دے سامنے رکوع دے سجدہ کرن لگ جائے جدو مالک کائنات دے سامنے آکے اپنا سر سٹ دے اللہ دے نبی فرما دینے او تو عبادت کرن دا اے انداز ہونا چاہیے انجن حماق نال استغراق نال عبادت کرنی چاہیے جی میں بندہ اپنے رب دا دیدار پیا کردا ہے جی میں بندہ اپنے رب نو پیا ویکھدا ہے اے فیصلہ بادیا تو جاننا ہے نا جدوں بندہ کسے بڑیرے بندے دے سامنے کھڑا ہو جائے اللہ اکبر اللہ تسی جناب اپنے علاقے دے کسے بڑے افسر کو چلے جاؤ نا او دے کمرے دے اندر کھڑے ہو جاؤ بندہ جناب او دے سامنے آکے بولدا کوئی نہیں حرکت نہیں کردا کروں فون آ جائے تے بندہ فون بند کر دیندا ہے یار میں بڑے افسر دے سامنے بیٹھا ہویا واں مینوں ذرا عزت نال تمیز نال بیٹھنا چاہیدا ہے حرکت و سکنات نہیں کرنی چاہیے میں نو ہلن جلن نہیں کرنا چاہیے اللہ اکبر اللہ اے بندہ ایویں بیندا ہے تاکہ وڈیرا محسوس نہ کر جائے اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں او کلمہ پڑھن والے ہو جدوں تسی اللہ دی عبادت کرنی ہے تے ایویں کرو نا ان تعبد اللہ کأنکا تراہ جی میں تسی اپنی اکھیاں نال رب دا دیدار کر دے پے ہو جی میں اللہ تواڈے سامنے میں اللہ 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 تے اللہ دے نبی فرماتے نے فَإِن لَمْ تَكُنْ فَإِنَّهُ يَرَاكَ جے اے نہ ہو سکے اے کیفیت نہ بن سکے تے کم از کم اے ذہن وچ خیال کر لیا جے اللہ دیاں نظراں تو اسی چھپ سکدے نہیں چھپ سکدے ہو تے ویکھدا پیا ہے اللہ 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 بڑا لطیف خبیر ہے اللہ اکبر اللہ او تے سارے جہان نو پیا ویکھدا ہے او دا ویکھنا تے اتنا کمال دا فیصلہ بادیا رات ہوے کالی پتھر ہوے کالا کیڑی ہوے کالے رنگ دی او پتھر تے ٹر دی پئی ہوے نا تے رب دی چال نو بھی ویکھدا پیا ہوندا ہے رب دا ویکھنا اتنا
نال لائے. اللہ نبی پاک علیہ السلام فرما دے انج عبادت کرنا جویں رب نو ویکھدا ہے. اے نہیں تے پھر اے سمجھ لاؤ تے تینوں ویکھدا ہی پیا ہے. حضرات دی وقار یعنی توجہ دے نال انہماک دے نال ڈب کے عبادت کرنی ہے. دھیان سارا عبادت دے اندر ہونا چاہیے. سجے کھبے جناب زیر نہیں جانا چاہیے. سجے کھبے سوچا نہیں جانیاں چاہیے. جدوں اسی ایویں عبادتاں کراں گے آمینہ دلال علیہ السلام دے سینے تے نازل ہون والا قرآن دسدا ہے ایویں ڈوب کے عبادت کرنا میرا تے تہاڈا کم ہوئے گا. پیار کرنا رب کائنات دا کم ہوئے گا. اللہ اللہ توجہ کیجئے حضرات دی وقار ایک مثال رض کردہ جاواں. اللہ دے نبی ایک سفر تو واپس آندے پہنے تے اللہ دے نبی فرما دینے اسی آرام کرن لگے ہیں. پیرا کون دے وے گا؟ دو صحابہ کھڑے ہو گئے انصاری تے مہاجر صحابہ. یا رسول اللہ اسی پیرا دے آگے گے. ٹھیک ہے بھئی تسی پیرا دیو تے اسی آرام کر لینے آگے. ہن توجہ کرے آدھے حضرات محترم اے دو صحابی نے اینا پروگرام بنایا. ایک بندہ سو جاندہ ہے ایک جاگ لیندہ ہے. پھر جاگن والا سو جائے گا ستا اٹھ پوے گا تے میں پیرا دے لوانگیں گے. معاملہ تے ہو گیا تے جڑا صحابی جاگ کے پیرا دین لگائیں گے او دے ذہن وچ خیال آیا ہے یار جاگنا تے میں ہے ہی ہے پیرا تے میں دینا ہی ہے نیند تے میں قربانی کرنی ہے. چلو میں رب دی نماز ہی پڑھ لینا میں رب دے سامنے سجدے ہی کر لینا میں مالک کائنات دے سامنے گریہ داری کر لینا. توجہ کیجئے حضرات دی وقار اے صحابی کھڑے ہو گئے نماز نیند لئیں گے. اللہ اکبر اللہ دیاں تعریفاں تے حمداں ثناواں پیاں خودیاں مالک کائنات دیاں تعریفاں کر دے پہنے گے. اس دوران دشمن دا ایک سوار آیا ہے اس جگہ تو گزردہ پہ آئے. انہیں دیکھیا بندہ کھڑا ہے نماز پہ پڑھدا ہے. انہیں دیکھ کے آکھیا اے تے محمد دا سپاہی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. انہیں فوراں دے نال اپنی ترکش دے اندروں تیر نکالیا کمان چ رکھیا کھچ کے تیر مارے اور تیر صحابی دے جسم اندر جا کے لگے. صحابی رسول نے تیر کٹ کے باہر مارے تے خون دا فوارہ چل پیا. اللہ اکبر اللہ. ادھر اس جناب دشمن نے دوسرا تیر نکالیا انہیں پھر صحابی نو مارے تیسرا تیر چلایا تے پھر صحابی نو آ کے لگ گیا. فیصلہ پا دیا صحابی رسول دے جسم اندر 3 تیر پیوست ہو گئے نے لیکن نماز وچ ایڈا ڈوبیا ہے میرے نبی دا صحابی کے نماز نہیں چھڑی. اللہ اللہ ادھر 3 تیر لگ گئے ادھر صحابی نے اپنی نماز نو مکمل کر لیا. نال دا ساتھی انہی دیر نو اٹھ پیا انہیں جدو ویکھیا کہ میرا ساتھی تے لو لوہان ہویا پیا تے او کہندا یار ایڈا مسئلہ بن گیا سی مینوں ہی ہاتھ لا دیندا مینوں کہہ دیندا تے اس صحابی نے جڑا جواب دیتا فیصلہ بابیا اے صحابی کہندے نے اے بیلیا سجنا مترا میں قرآن پڑھدا پیا ساں تے مینوں قرآن پڑھن دا نماز وچ ایڈا سواد پیا ہوندا سی کہ میں تینوں جگانا مناسب ہی نہ سمجھیا. اللہ اللہ اللہ. حضرات دی وقار دسنا کی چاہنا گل سمجھانا کی چاہنا انج خشوع خضوع دے نال نماز پڑھنے والے اسی جدوں ڈب کے نماز پڑھاں گے عبادت کراں گے انج جی میں رب نو ویکھدے پئے ہاں تے اللہ پاک کہن گے میرے بندیاں تو ساڈی عبادت انج کیتی ہے جا میں رب نے اج تو بعد تینوں اپنا محبوب بنا لیا ہے. اللہ اللہ اللہ. حضرات دی وقار درہ غور کرنا توجہ کرنا ہے اے صحابہ کرام نو بھی اللہ نے اپنا محبوب بنایا ہے. تاں تھی اللہ پاک نے انہاں دے بارے قرآن پاک اندر اعلان کیتا ہے. اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم.
اللہ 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 انہاں نے رب نال محبت کیتی ہے تے ڈب کے نمازاں پڑھیاں نے تے اللہ نے انہاں نال پیار کیتا ہے انہاں دے پیار کرن نو اللہ نے قرآن بنا دیتا ہے اللہ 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 قرآن بھی گواہیاں دتیاں قرآن بھی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں شان پہنچیاں غل نبی دے یاراں دیاں قرآن بھی گواہیاں دتیاں قرآن بھی گواہیاں دتیاں انہاں وفاداراں دیاں شان پہنچیاں غل نبی دے یاراں دیاں صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے نبی دے نال نال سارے روزے بچ ویخ ذرا روزے بچ ویخ ذرا مزارہ پہرے داراں دیاں شان پہنچیاں ہل نبی دے یاراں دیاں اللہ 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 حضرات دی وقار ان اللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے انو اپنا محبوب بنا دے احسان دا ایک معنی ہو گیا ہے عبادت کرنی ہے تے ڈب کے کرنی ہے عبادت کرنی ہے تے پورے انہماک نال استغراق نال کرنی ہے اور دوسرا معنی سمجھنا ہے احسان دا جناب ایک دوسرا معنی ہے لوگاں دے نال اچھے طریقے نال پیش آنا ہے لوگاں دے نال حسن سلوک نال پیش آنا ہے لوگاں دے نال سونے طریقے نال میل ملاپ رکھنا ہے کسے دے کام آ جانا ہے کسے نال نیکی کر دینا ہے کسے نال اچھائی کر دینا ہے حضرات دی وقار نیکی کرو گے اللہ بھی نیکی کرن گے توجہ کرنا حضرات دی وقار احسان کرو گے تے بدلے اندر بھی احسان مل جائے گا آؤ میں تانوں ایک مثال دے کے گل سمجھانا چاہنا ہے نیکی کرو بندیاں دے نال اللہ پاک محبوب بنا لین گے اللہ پاک پیارا بنا لین گے اللہ پاک اپنا لاڈلا بنا لین گے اللہ پاک محبت تے پیار دا اظہار کر دین گے فیصلہ آبادیاں غور کردہ جائینا آمین عبداللال جناب محمد سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کیجئے حضرات دی وقار درہ غور کر دے جانا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام فرما دینے گے پہلے وقتاں دے اندر ایک بندہ گزرے آگے اس بندے دے کول فرشتے آ گئے نا فرشتے گے تے آ کے انہوں کہندے نے ہاں بھئی رب دے آپ بندے آپ دا سنا گے کوئی نیکی جڑی تو کیتی ہوئے تے تینو یاد ہوئے کوئی نیکی دا سنا ساڑے سامنے گے تے بندہ کہندہ ہے نہیں جی مینوں تے کوئی نہیں یاد ہے فرشتے کہندے نے نہیں یاد کر لا ذہن تے زور پالا کوئی نیکی ہوئے کوئی چنگا کام ہوئے کوئی بھلائی دا کام ہوئے نا اللہ اکبر اللہ فیصلہ بادیو رمضان چ نیکیاں کیتیاں نے بھولنا جایا جے بعد وچ بھی انشاءاللہ کرنیاں نے نمازاں پڑھیاں نے رمضان دے اندر بھولنا جایا جے بعد وچ بھی پڑھنیاں نے اے میرے مالکہ میں دعا کرنا وا جویں اسی رمضان چ نیکیاں کیتیاں نے میرے سمیت سانو سارے انو بعد وچ بھی ایویں پابندی دی توفیق دے دے اللہ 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 اے فرشتے کہن لگے ہاں بھئی کوئی نیکی یاد کر لا تے بندہ کہندا نا جی مینوں تے یاد ہی کوئی نہیں ذہن تے دور پا کوئی سوچاں دے گھوڑے دوڑا تے کوئی تے نیکی یاد آ جائے گی توجہ کیجئے ذرا میرے ول دھیان کریے انشاءاللہ بس گل اینڈ وال جا رہی ہے ذرا محبت نال سن دے جانا حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام فرما دینے نو فرشتیاں نے آکھیا نہیں زور پالا کوئی سوچ وچار کر لا اے ہن بندہ سوچن لگ پیا تے سوچاں دے گھوڑے دوڑان لگ پیا سوچ دیاں ایدے ذہن اندر خیال آیا تے کہندے ہاں جی ایک نیکی مینوں یاد آ گئی ہے ایک نیکی ہاں دس بھئی ہو کیڑی نیکی ہے ایک کہندا جی اللہ پاک نے مینوں مال و دولت عطا کی صاحب ثروت بنایا پیسیاں والا بنایا دولتاں والا بنایا اللہ پاک دیاں بڑیاں خیرات تے بڑیاں مہربانیاں نے اللہ اللہ ایدے وچ کیڑی نیکی ہے لو جی میں دسنا نیکی کیڑی
دیتی ہے اے بندہ کہندا ہے اللہ پاک نے مینوں مال عطا کر دیتا ہے تے میرے کول بندے آ جاندے نے حضرت صاحب چودھری صاحب سانو لوڑ پہ گئی ہے سردار جی سانو ضرورت پیش آ گئی ہے کچھ پیسے ہی دے دیو نا قرضہ ہی دے دیو نا تے بندہ کہندا ہے میرے کول جیڑا بھی بندہ آ جائے جے امیر آوے میں تاں قرضہ دے دیاں غریب آوے تے میں تاں دے دیاں توجہ کیجئے حضرات دی وقار ساڈا تے کام ہے نا اسی کہنے آ جے کوئی پوجدا ہوے تے اسی قرضہ دے دینے آں تے جے کوئی ماڑا ہوے نا تے پھر اپنا راہ پھڑے اسی اپنا راہ پھڑنے آں حضرات دی وقار جے رب نے عطا کیتا ہے تے انج کر جویں آ بندہ پیا کر دیں اللہ دے نبی فرما دے نے فرشتیاں نو کہن لگے آں ماڑا منگے میں تاں دے دینا جے چنگا منگے میں تاں دے دینا اللہ اکبر اللہ اچھا جی یہ دے وچ کیڑی نیکی آ گئی نیکی دسنے ہاں جی تانوں نیکی دسنے ہاں نیکی کیڑی ہے اے بندہ کہن لگے آں ہن جدوں پیسے لٹان دا وقت آ جاندا ہے قرضہ واپس کرن دا ٹائم آ جاندا ہے ادوں امیر بندہ میرے کول آوندا ہے تے آ کے کہندا ہے چودھری صاحب آج وقت آ گیا ہے آج ٹائم آ گیا ہے میں قرضہ واپس کرنا سی آج ٹائم آ گیا ہے آج جے کسے نو دے دیو نا تے بندہ فونہ تے فون ہی کردا رہندا بیچارہ وہ ہاتھ ہی نہیں ہوندا ہے وہ فون ہی نہیں سندا وہ کہندا دینا بھائی جان تسی دے لیا ہن لینا تہاڈی بہادری ہے ویکھ لینے کیویں لیندے ہو اے بندہ کول آ جاندا ہے تے آ کے کہندا ہے چودھری صاحب ٹائم آ گیا قرضہ دین دا پر میرے کول اجے گنجائش کوئی نہیں میں دے نہیں سکدا اچھا یار پھر کدوں دے گا اینی دیر نو دے دیاں گا تھوڑا جا ٹائم اور دے دیو 10 دن 15-20 دن مہینہ اور دے دیو اے بندہ کہندا ہے اللہ دے فرشتے ہو میں اس بندے نو مہلت دے دینا وا چل یار کوئی گل نہیں تو مہینے بعد دے لویں 10-15 دن بعد دے لویں نا اللہ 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 تے نال یہ کہندا ہے گل پوری نہیں ہوئی اگے بھی سنے آ جائیں گے اے کہندا ہے جے غریب ماڑا بندہ مینوں قرضہ دے نہ سکے ٹائم آ جائے تے مینوں آکھے حضرت صاحب میرے کول بنیا نہیں تے میں اس بندے نو کہنا وا چل یار تو ماڑا بندہ ہے میں تینو قرضہ معاف کر دینا میں تینو چھڈیا قرضہ دیتا ہویا میں اپنا دیتا ہویا مال چھڑ دیتا میں تیرے کول نہیں لیندا حضرات دی وقار ذرا توجہ نال گل سنتے جایا جائیں گے اے جدوں دی نیکی رب دے دربار اندر جاندی ہے حدیث مبارکہ ہے بخاری اندر آندی ہے توجہ کرنا اے نیکی جدوں اس رب دے دربار اندر پہنچ دی ہے اللہ فرماندے نے ہے میرے فرشتے ہوں اے میرا بندہ میرے بندیاں نال نیکی کردا رہیا انہاں تے کم آندا رہیا اوکھا سوکھا ویڑا کڈاندا رہیا اے میرے بندیاں نو معاف کردا رہیا ہے اے مینوں ایڈا چنگا لگا ہے ایڈا پیارا لگا ہے میرے فرشتے ہو میں بھی اپنے بندے نو معاف کر چھڈیا ہے اللہ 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 میرے ملائکہ میں بھی انہوں معاف کر دیتا ہے حضرات دی وقار اے بندہ رب نو بڑا پیارا لگدا ہے جڑا بندیاں دے کم آوندا ہے جڑا بندیاں دا خیال کردا ہے او بندہ بندیاں دا خیال کرن والا مالک کائنات نو بڑا چنگا لگدا ہے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ بندیاں دی دنیا دی کسے تکلیف پریشانی اندر او دا ساتھ دے گا اگر پجدا ہے تے انہاں دی تکلیف دور کرے گا تے اللہ پاک دی آخرت دیاں تکلیفاں دور کر دے گا اور اللہ دے نبی فرما دے نے جدوں تک بندہ بندیاں دی خدمت لگا رہے گا اللہ پاک اے دی مدد کردا رہے گا اللہ پاک دے تے رحمتاں دا نزول کر دے رہن گے حضرات دی وقار دوویں گلاں ہو گئیاں اے جے احسان دا معنی نماز پڑھو تے سونے طریقے دے نال نیکی کرو بندیاں دے نال تے فائدہ کی ہوئے گا اللہ فرما دے نے ان اللہ یحب المحسنین اللہ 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 توجہ کیجئے حضرات دی وقار آپ پڑھ لے کتاب تو سنت دی
آ پڑھ لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام امام دا انو خاص خیال غلام دا انو خاص خیال غلام دا دو جگ وچ دھومے او دی رحمت دی دو جگ وچ دھومے او دی رحمت دی میرے نبی بھی خدمت کر دے رہنے دو جگ وچ دھومے او دی رحمت دی دو جگ وچ دھومے او دی رحمت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی اللہ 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 پاک کا قرآن نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم اللہ ويغفر لكم ذنوبكم واللہ غفور رحیم دو تین چیزاں نے اے اگر اسی اپنی میں کہنا دو تین چھڑ دیو ایک ہی شے پلے بن لو کہ اسی ہر کام وچ نبی علیہ السلام دی اتباع کرنی ہے تابعداری کرنی ہے پاویں کام دین دا ہوئے پاویں دنیا دا ہوئے زندگی اندر سر تو لے کے پیروں تک آپ دی اتباع کرنی ہے اسی اے اج تو عقیدہ تے نظریہ بنا لئیے آسمانہ تواد آئے گی میرے بندیا بس تو ہن ساڈے نبی دے نقش قدم تے چل پہ آئے تو محمد الرسول اللہ دی اتباع کر لئیے میں رب العالمین نے تینوں اپنا محبوب بنام دا اعلان کر چھڑیا ہے اللہ کولوں دعا ہے اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے چلن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین